سرکار دا ذکر عظمتاں والا ہے، برکتاں والا ہے، اس لیے اسی کہنے ہیں ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے۔ پڑھو نا ذرا نال مل کے ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا۔ برکتاں نے ذکر کرن والے شاناں پا کے مقام پا کے، یہ عظمت اللہ ذکر ہے، خوش نصیب زبان نہیں کر دیا، ذرا پڑھو نال مل کے ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے، اس بہانے رل مل بینا، اس بہانے رل مل بینا، چنگا لگدا اے، اس بہانے رل مل بینا، اس بہانے چنگا لگدا اے، ذکر نبی دا کر دیا رہنا۔ مسجد نبوی دے وچ جا کے، مسجد نبوی اللہ سارے انو لے جائے، مسجد نبوی دے وچ جا کے نکرے لگ کے بہ جانا، مسجد نبوی دے وچ جا کے، مسجد نبوی دے وچ جا کے نکرے لگ کے بہ جانا، روضے پاک نو تک دیا رہنا، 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 چنگا جالیاں کول کھلونا تے بس، جالیاں کول کھلونا تے بس، رو لینا جالیاں کول کھلونا تے بس، رو لینا بولن نالوں چپ کر رہنا، بولن نالوں چپ کر رہنا، چنگا ذکر نبی دا کر دیا رہنا، ذکر نبی دا کر دیا رہنا، چنگا لگدا اے، اس بہانے رل مل بینا، اس بہانے رل مل بینا، چنگا اچھا بول نہ بول ظہوری، اچھا بول نہ بول ظہوری، رب دے بندے کہندے نے، اچھا بول نہ بول ظہوری، اچھا بول نہ بول ظہوری، رب دے بندے کہندے نے، نیویاں
نیویاں پا کے ٹردیاں رہنا نیویاں پا کے ٹردیاں رہنا چنگا لگدا اے ذکر نبی دا کردیاں رہنا نبی پاک صاحب لالاگ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام اسم گرامی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن مجید اندر 4 مقامات تے آیا رب ذوالجلال ارشاد فرماندن سورہ آل عمران آیت نمبر 144 ہے فرمایا وما محمد الا رسول محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے رب دا قرآن کہہ رہا ہے کہ ایک رسول نے وما محمد الا رسول اگلی مقامات تے سورہ عذاب دے اندر اللہ رب ذوالجلال نے 40 نمبر آیت دے اندر ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ ولكن رسول الله وخاتم النبيين محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مردان دے وچوں کسے دے باپ نہیں اللہ دے آخری رسول نے خاتم النبیین لے یعنی حضور دا کوئی پتر بھی جوانی دے عالم تک نہیں پہنچیا قرآن جیوں کہہ رہے ہیں کیونکہ بچپنے جی چلے گے بیٹے وصال کر گئے حضور دے بیٹے کوئی بھی بیٹا جوانی دے عالم تک سن بلاغت نو کراس نہیں کر سکیا اس لئے قرآن کہندا ہے کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مردان دے وچوں کسے دے باپ نہیں حضرت زید بن حارثہ نو حضور نے پتر بنایا پالیا لیکن اے اصل پتر دیا مانیاں چ نہیں آندا قرآن دسدا پیا ہے زید بن حارثہ ہی کیا گیا ہے زید بن محمد نہیں کیا گیا ایک علیحدہ بات ہے اس آیت دا جو شان نزول ہے بات تفصیل ہو جائے گی لمبی ہو جائے گی جڑی میں بات عرض کرنا چاہنا حضور دی عظمت دے متعلق اللہ دا قرآن ایک اور مقام تے تیسرے مقام تے سورہ محمد دی شاد فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد صلی اللہ دا قرآن تیسرے مقام تے رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دا نامی اسم گرامی ہے چوتھے مقام تے سورہ فتح دے اندر فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار اللہ دا قرآن چوتھے مقام دے اوپر حضور دا نامی اسم گرامی محمد آئے 4 مقامات تے قرآن مجید دے اندر اللہ رب ذوالجلال نے اپنے محبوب علیہ السلام دے اسم گرامی دا ذکر فرمایا ہے قرآن مجید دے اندر باقی مقامات تے صفاتی نام آندے رہے اسم احمد ویک مقام تے قرآن مجید دے اندر آئے نبی پاک دا اسم بڑی عظمتاں والا ہے یہ بڑیاں شاناں والا ہے اللہ نے اسلام نو بڑا مقام عطا کیتا ہے اسی تا کہنے ہیں خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں پڑھ لو ذرا نال مل کے صلی اللہ علیہ وآلہ وسلم خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بھی رب کو پڑھو ذرا نال مل کے خوب نام محمد ہے مومنو جس میں نکتہ بھی رب کو گوارا نہیں جو نبی کی محبت سے منہ پیر لے جو نبی کی محبت سے منہ پیر لے دونوں
عالم میں اس کا گزارا نہیں، نسبت مصطفیٰ بڑی چیز ہے، نسبت مصطفیٰ بڑی چیز ہے، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں، جس کی نسبت نہیں اس کی بخشش نہیں۔ یہ نام عظمتاں والا ہے۔ علماء کرام فرماندے اللہ دے اسم دے 4 حرف نے، یعنی لفظ اللہ جیڑا ہے یہ دے 4 حرف نے۔ کنے نے؟ کنے نے؟ 4 حرف نے۔ اللہ دے نام دے 4 حرف نے، اسم محمد دے بھی 4 ہی حرف نے۔ جنہوں سمجھ لگی ہو کہ سبحان اللہ، جنہوں آئی کوئی نہیں ہوتا پھر نہ ہی بولے، جڑا دب کے کہہ لو سبحان اللہ۔ اسم محمد دے 4 حرف، اللہ دے نام لفظ اللہ دے بھی 4 حرف نے۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اے پورا کلمہ ہے، پورا ہی کلمہ ہے، یہی کلمہ ہے نا، اپنا تو یہی ہے نا، کہو ذرا سبحان اللہ۔ لا الہ الا اللہ دے 12 حرف نے۔ کتنے؟ اچھی آواز نال کہہ لو۔ تے محمد الرسول اللہ دے بھی 12 ہی نے۔ محمد الرسول اللہ دے بھی 12۔ علامہ اویسی صاحب لکھ دین کہ ابو بکر صدیق لکھیا جائے تے حرف 12 بن دین، عمر ابن خطاب لکھیا جائے تے حرف 12 بن دین، عثمان ابن عفان لکھیا جائے تے حرف 12 بن دین، علی ابن ابی طالب لکھیا جائے تے حرف 12 بن دین۔ کیسی نسبتاں، کیسا تعلق ہے یار دے اسم پاک وچ بھی اگے رسالت دے 12 تے اگے خلافت والیاں 11 دے بھی 12 ہی رکھ دتے رہے۔ یہ عظمت ہے، یہ فضیلت ہے جڑی اللہ رب ذوالجلال نے شان عطا کی تھی۔ اسم محمد دے 4 حرف نے۔ حضرت امام جعفر صادق اس دی تفسیر دے اندر فرماندے نے میم تو مراد حضور دے اسم گرامی دی جڑی پہلی میم ہے اس تو مراد امن اور امانت اللہ۔ فرماندے نے جڑا ہا ہے یعنی حلق والا ہا جڑا دوسرا آندا ہے، فرماندے نے اس تو مراد حبیب خدا نے میم ثانی یعنی اسم گرامی دی دوسری میم، اس تو مراد مبارک ہستی عظیم ہستی۔ فرماندے نے جڑی دال ہے اس تو مراد دین دی علامت ہے۔ امام جعفر صادق حضور دے اسم گرامی دی تعریف کر دے ہوئے تفسیر کر دے ہوئے یہ جملے حضرت امام جعفر صادق دے آپ حضرات دے سامنے میں پیش کیتے۔ حضور علیہ السلام دا نام عظمتاں والا ہے، برکتاں والا ہے۔ اسم محمد دا معنی یہ ہے، علماء فرماندے جس دی سب تو زیادہ تعریف کیتی جائے اس نو محمد کیا جاندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے دوسرا حضور دا نام احمد ہے۔ احمد دا معنی یہ ہے سب تو زیادہ تعریف کرنے والا۔ احمد دا معنی یہ ہے سب تو زیادہ تعریف کرنے والا۔ توجہ ذرا رکھنا، اسم محمد دا معنی یہ ہے سب تو زیادہ جس دی تعریف کیتی جائے اس نو محمد کیا جاندا ہے، یعنی جنات، جمادات، نباتات، حیوانات، فرشتے، ملائکہ، کل نبی کل رسول جی دیاں عظمتاں بیان کرن، رب العالمین بھی خود جی دیاں شاناں بیان کرے، اس نو محمد کیا جاندا ہے۔ یعنی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ توجہ ذرا رکھنا، ایک نقطہ پیش کرن لگی ہوں۔ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اس نو کیا جاندا ہے جس دی سب تو زیادہ تعریف کیتی جائے۔ احمد اس نو کیا جاندا ہے جڑا سب تو زیادہ رب ذوالجلال دی تعریف کرے۔
ہن غور طلب بات یہ ہے حضور نو لقب نام ملے احمد دا اللہ دی بارگاہ چوں حضور احمد نے حضور دا نام ہے حضور احمد نے سب تو زیادہ اللہ دی حمد کرنے والے سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والے صوفیاء کہندے نے نبی تا بڑے بڑے آئے 950 سال نوح علیہ السلام نے تبلیغ کی تھی ادھر صرف 63 سال ظاہری عمر ہے ادھر 950 سال تبلیغ دے نے اتنی لمبی عمر ہے نبیاں دیاں عمراں سینکڑیاں دی تعداد وچ نے نبیاں دیاں عمراں بڑیاں بڑیاں زیادہ حضور دی صرف 63 سال عمر تے اللہ رب ذوالجلال نے قرآن دے وچ اپنے محبوب نو احمد کیا ہے سب تو زیادہ تعریف کرنے والے گل کی ہے عمر 63 سال تے تعریف نوح علیہ السلام تو بھی زیادہ اللہ دی کی تھی تعریف کل نبیاں تو زیادہ کل فرشتیاں تو زیادہ اللہ دی تعریف جس ہستی نے کی تھی وہ صرف تیرا تے میرا نبی ہے گل کی ہے یہ وجہ کی ہے جواب صرف عاشق رسول سنی دے سکتا ہے سرکار فرمایا لا شریک لہو و بذالک امرت وانا اول المسلمین میں یو پہلا ہاں جنہیں سب تو پہلے اللہ لو وحدہ لا شریک منے ہے اسی کہنے ہیں کیوں عمر 63 سال نہ دے ایویں اللہ نے محبوب نو احمد نہیں کیا کہ جنہیں سب تو زیادہ اللہ دی حمد بیان کیتی ہے او تیرا تے میرا نبی ہے کیوں اللہ نے جملے ارشاد فرمائے سب تو پہلے اللہ نے اپنے حبیب دا نور بنایا ہن جدوں سب تو پہلے حضور دا نور بنیا تے حضور دے نور پاک نے اللہ دیاں تسبیحاں رب دی توصیف و ثنا بیان کرنی شروع کر دیتی تے اللہ دا تے قانون ہے رب فرماندا ہے بندیا تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا سب تو پہلے حضور نے اللہ دی تعریف اس کائنات وچ نور نبوت نے اللہ دی حمد بیان کرنی شروع کی تھی اتنی اللہ دی حمد بیان کی تھی کہ سرکار احمد سن سب تو زیادہ اللہ دی تعریف کرنے والے اللہ دی تعریف کر کر کے رب نے اپنے یار نو محمد بنا دیتا ہے فرمایا سونیا تعریفاں میریاں کردا رہی ہیں عظمتاں تے تسبیحاں میریاں پڑھدا رہے ہیں ہن میں رب ذوالجلال بھی تے میری جنی بھی مخلوق ہوئے گی قیامت تو بعد بھی تیرے تذکرے جاری رہن گے اس لیے اللہ رب ذوالجلال نے اپنے محبوب نو عظمت عطا کی تھی آدم علیہ السلام دے بیٹیاں دے اندر آپس وچ بحث چل پئی کہ کون اللہ دی بارگاہ دے اندر زیادہ عظمت والا ہے روایت دکھانا میری ذمہ داری ہے جس وقت بحث چلی آپس دے اندر حضرت آدم علیہ السلام دے کول بحث آ گئی کہ حضرت جی تسی فیصلہ کر دیو بیٹے آپس وچ بحث دے سن فیصلہ آدم علیہ السلام کول آ گیا کوئی کہندا تسی افضل ہو یعنی آدم علیہ السلام کوئی پتر تہاڈا کہندا ہے کہ فرشتے افضل نے آدم علیہ السلام نے فرمایا میں تانوں ایک گل دس دینا فیصلہ خود ہی کر لیو فرمایا جدو میرے جسم دے اندر اللہ نے روح ڈالی تے میں آنکھ کھولی عرش عظیم دے اوپر میں کی لکھیا ویکھیا سی لا الہ الا اللہ محمد الرسول اللہ فرمایا رب دے نام دے نال اللہ دے حبیب دا نام لکھیا آیا دیکھیا ہن فیصلہ تسی آپ ہی کر لو اللہ دی مخلوق دے اندر اللہ دی بارگاہ وچ زیادہ مقام اور مرتبہ کون رکھدا ہے اے عظمت ہے اے شان ہے اللہ نے اپنے حبیب نو عطا کیتی ایتھے ہی بات نہیں مکی آدم علیہ السلام کہندے جنت دے دروازیاں تے حضور دا نام دیکھیا درختاں دیاں پتیاں تے حضور دا نام دیکھیا حوض کوثر دیاں برتناں دے اوپر نبی پاک دا نام ہے گل کی ہے کائنات بنان والی ذات رب ذوالجلال دی ہے لیکن اللہ کریم نے کائنات بنا کے اپنے محبوب دے نام لا دیتی ہے اس لیے اسی کہنے ہیں مکان تو لا مکانتی کے حکومت مو سارے پڑھو محبت نال مل کے پڑھو مکان تو لا
कांती के हकूमत मो जिथे मुजरम बरी होंदे अदालत मुस्तफा दिए जिथे मुजरम बरी होंदे अदालत पढ़ो जरा मिलके जिथे मुजरम बरी होंदे अदालत मुस्तफा दिए नबी होवे वली होवे उमर होवे अली होवे कौन कहंदा कि सुन्नी शिरक कर दे असी तां शिरक नूं जड़ों खेड़ दईदा है असी कहने नबी होवे वली होवे उमर होवे अली होवे खुदा तो बाद हर एक नूं जरूरत मुस्तफा दिए खुदा तो बाद हर एक नूं जरूरत नबी पाक साहिब लालाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा तज़किरा जिक्र पाक इतनी आजमत वाले एडियां शाना वाले आदम अलैहिस्सलाम भी हजूर दे इस्मे गिरामी दा जिक्र कर दे पे ए जिक्र नाल मोहब्बत करने वाले मुकाम पा गए मारूफ रवायत है बनी इसराइल दा एक बंदा फौत हो गया अल्लाह करीम ने मूसा अलैहिस्सलाम दी तरफ वही दा नजूल फरमाया ऐ कलीम पैगंबर फला मुकाम ते गंदगी दे ढेर दे ऊपर एक बंदे दी मैयत पई हुई है उस दी तदफीन दा इंतजाम करो मूसा अलैहिस्सलाम पहुंचे वेखिया कि ओ बंदा जिन्हों जमाना कहंदा सी बदकार है लोग जिहदे तो नफरत करदे सन अर्ज कीती मौला ए तां गुनाहगार है सियाकार है आवाज आंदी है बिल्कुल कलीम गुनाहगार ही सी पर मौला तदफीन दा इंतजाम क्यों करवाया जा रहा है फरमाया मूसा है तां गुनाहगार सी पर जदों इल्हामी किताब खोलदा सी मेरे हबीब दा नाम आंदा सी ए बोसा ले लिया करदा सी मैनू इहदी अदा बड़ी चंगी लगदी सी अदब करने वाले मुकाम पा गए शाना पा गए इसलिए मियां साहब फरमांदे बेअदबा नूं कोई ढोर नहीं आउंदी अदब करने वाली फजीलतां पांदे इस तो पहले मियां साहब दे शेर तो पहले एक तवज्जो नाल बात सुनना शैतान ने करोड़ां ते अरबां सजदे अल्लाह नूं कीते सी रूए जमीन दे चप्पे चप्पे ते इबादत करने वाला अल्लाह नूं करोड़ां सजदे करने वाला इतने ज्यादा सजदे कीते एक सजदा नहीं कीता ताजीमी सजदा एक नहीं कीता आवाज आंदी है वकान मिनल काफिरीन निकल जा तू अज तो बाद काफिरीन दे विचों निकल जा मेरी बारगाह दे विचों करोड़ां ते अरबां सजदे अल्लाह दी इबादत विच कीते सन एक सजदा नबी दी ताजीम विच नहीं कीता अल्लाह ने करोड़ां सजदे ओदे रद्द कर दिते फरमाया इबादत भी उसे दी कबूल होएगी जेड़ा मेरे प्यारियां दा हया करेगा इसलिए मियां साहब फरमान ने बेअदबा मकसूद लगासल बेअदबा मकसूद लगासल इबादत दा पता ही नहीं लगना रखे रोजे पढ़िया नमाजा दा पता ही नहीं लगना अगर जिंदगी दे अंदर एक भी गुस्ताखी इमामुल अंबिया दी किसे नबी दी किसे रसूल दी किसे बुजुर्ग हस्ती दी असहाब अहले बैत अजवाज हजूर दी आल दी इमाम हुसैन दी किसी हस्ती दी तौहीन कर लई पता ही नहीं लगना इबादतां दा करोड़ां सजदे शैतान दे कोल सी एक सजदा नहीं कीता अल्लाह दे हुक्म दी तामील च अल्लाह दे मकबूल बंदे नूं नहीं मन्निया अल्लाह ने करोड़ां सजदे ओदे रद्द कर दिते वजह की ये बेअदबा मकसूद लगासल बेअदबा मकसूद लगासल तिना दरगाह जो
تے منزل مقصود نہ پہنچے باج ادب دے کوئی تے منزل مقصود نہ پہنچے باج ادب دے کوئی ایتھے ادب بڑی نمبر لے جاندے اس لیے کہندے نے قوت عشق سے ہر پست کو بالا کر دے دہر میں اسم محمد کا اجالا کر دے اے زندگی دا معیار رکھ حضور دے نام نال اور حضور دی ذات نال محبت کر معیار ہی ہونا چاہیے کہ محمد سے وفا تو لے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا اللہ و قلم تیرے ہے کارت کا صحیح اللہ دے محبوب علیہ السلام نال پیار جنہاں نے پیار کیتا ہے اللہ نے انہاں دی عظمتاں بلند کر دیتیاں اس میں باغ دا تذکرہ کر رہے ہیں نوح علیہ السلام کشتی تیار کر رہے ہیں حکم ہویا کہ 1120 تختے لے لو جنہاں نے جوڑ کے کشتی بنائی جائے گی جس وقت 1120 پھٹے لے لے حضرت نوح علیہ السلام کشتی بنا دے پہل تے کشتی دی تعمیر دے دوران اللہ دیا نبیاں دے نام لکھ دے آنے اگلا دن ہوندہ ہے تے وہ نام پوشیدہ جاندے نظر نہیں آندے اگلے دن پھر نام لکھ دیں اگلا دن آندہ ہے پھر نظر نہیں آندے بارہا مرتبہ جدو اس چیز نو درایا گیا نام پوشیدہ جاندے اوجل ہو جاندے لکھاں تو اللہ دے حضور عرض کر دینے مولا اے دے کیا وجہ ہے آواز آندی ہے نو اس انداز نال نام لکھ پہلے ساڑا نام لکھ یعنی اللہ دے نام تو آغاز ہوئے پھر نبیاں دے نام لکھ اے نو جدو اختتام ہو جائے پھر میرے محبوب دا نام لکھی یعنی خاتم النبیین دا نام لکھی امام الانبیاء دا نام لکھی پھر نام مٹن گے نہیں پھر نام غائب نہیں ہونگے نو علیہ السلام نے سب تو پہلے رب دا نام لکھیا پھر نبیاں دے نام لکھے اینڈ تے جدو تیرے تے میرے نبی دا نام لکھیا ہون اگلے دن دیکھیا تے نام غائب نہیں ہوئے بالکل ترو تازہ نے اگلے دن نام بالکل ترو تازہ اسے طرح تعمیر مکمل ہوندی پئی ہے 4 تختے رہ گئے پھٹے جنہ دی اوپر کوئی نام مقدس ہستی دا نہیں جبریل امین علیہ السلام آئے آگے فرمان دن اے نوح علیہ السلام انہا 4 تختیاں دی اوپر آخر الزمان نبی دے 4 یار ہونگے انہا 4 یاراں دا نام لکھ دیو دکھانا میری ذمہ داری ہے 1-2 کتاباں چ میں دکھا سکدا منوانا ذمہ داری نہیں نام منن والے لی 1000 دلیل بھی اہمیت نہیں رکھ دی فرمایا نہ 4 پھٹیاں تے نبی دیاں یاراں دا نام لکھ دے نام لکھیا گیا پھر او کشتی ہے جدے تے نبیاں دا نام ہے نبی دیاں 4 یاراں دا نام ہے اے وڈے طوفان نال ٹکرائی ہے ایڈا وڈا طوفان آج تک اس جہان نے چاہیا ہی نہیں اتنے وڈے طوفان نال ایک کشتی ٹکرائی جدے تے اللہ دا نام رب دیاں نبیاں دا نام نبی دیاں 4 یاراں دا نام ہے اے کشتی ڈولی نہیں اے محفوظ رہی صوفیاء اتھوں پیغام دین دن کہندنے جہان دے اندر بھی طوفان چل دل بے حیائی دا طوفان چل دے اس جہان دے اندر بے ادبی دا طوفان چل دے بے غیرتی دا فرقہ وریت دا انتہا پسندیدہ طوفان چل دے اگر چاہنا ہے ایمان دی کشتی مضبوط روے اللہ دی توحید دا دامن بھی نہ چھڑی کل نبیان نال پیار کری حضور دی ختم نبوت تے ایمان بھی رکھیں تے نبی دیاں یاراں دا ادب بھی کردہ ہے ایتھے بھی کامیاب اگلے جہان دے اندر بھی کامیاب ہو جائے گا اگر اسی انداز دے نل زندگی گزار لی اس لیے اسی کہنے ہیں جیڑا رسول پاک تو قربان ہو گیا جیڑا
رسول پاک تو قربان ہو گیا سمجھو او دی نجات دا سامان ہو گیا. پڑھو نا ذرا میرے نال مل کے. بندے قربان نہیں ہوندے بیساں وچ وقت گزار دین. محبت کر درود پڑھیا کر حضور دا نام جپیا کر پھر ویکھی شاناں ملدیاں. جیڑا رسول پاک تو قربان ہو گیا سمجھو او دی نجات دا سامان کر دے رشک ویکھ کے سارے ملائکہ کر دے رشک ویکھ کے سارے ملائکہ جبریل کملی والے دا دربان ہو گیا جبریل کملی والے دا دربان ہو گیا. راضی گناہ گاراں تے ہو جاوے گا خدا راضی جے دو جہان دا سلطان ہو گیا. آئی اخیر وقت جدوں مصطفیٰ دی یاد آ گئی مر جانا میرے واسطے آسان ہو گیا. جس نو ملی ظہوری محبت حضور دی اللہ دا فضل او دا نگہبان ہو گیا. حضور دے نام دیاں بڑیاں برکتاں بڑیاں عظمتاں بڑیاں فضیلتاں. سلطان محمود غزنوی انہاں دے غلام نے جنہاں دا نام حضرت ایاز ہے. کتاباں چ دا بہت ذکر ملدا ہے. ایاز دا ایک پتر سی اس بیٹے دا نام ایاز نے حضور دی نسبت نال محمد رکھیا سی. ایک دن سلطان صاحب نے وضو کرنا سی تے آواز دیتی او ایاز دے پتر پانی لے کے آ. ایاز نے سن لیا. سلطان صاحب جدو وضو کر لیا وقت دیکھیا بھی ان تنہائی چ بیٹھے. ایاز اجازت لے کے قریب آ کہندا حضرت جی گستاخی معاف بادشاہ وقت ہو ایک گل پوچھنا چاہنا کوئی خدمت ساڈے کولوں کمی تا نہیں ہوگی کوئی گستاخی ہوگی ہوئے کمی کوتاہی ہوگی ہوئے آگاہ کر دیو. وہاں کی گل ہے آج تسی میرے پتر دا نام نہیں لیا تسی کیا ایاز دے پتر گل سن اگے دا نام لیندے ہو اے دے نال پیار کردے ہو شفقت کردے ہو آج اینو میرے نام نال کیوں مخاطب کیتا ہے. سلطان مسکرا کے کیا ایاز پریشان نہ ہو آج میرا وضو کوئی نہیں سی میرا دل نہیں کیتا بغیر وضو تو حضور دا نام لوا. اے وہ جے بادشاہ گزرین جدو ایسے بادشاہ سن پھر فاتح سومنات کیوں نہ کیلان پھر کفر دی زمین انہ دی للکار نال کیوں نہ لرزے. حب رسول سی انہ دے سینے اج رسول اللہ دا پیار سی اج سینے حضور دی محبت تو خالی نے دعویٰ انہ جیسی زندگی گزارن دا کیتا جائے. خام خیالیے پہلے انہ جیسا ادب لے کیا. حضرت سلطان عالمگیر رحمت اللہ علیہ دوسرے بادشاہ دا واقعہ سننا. انہ دے غلام سی جیدہ نام محمد کلی سی غلام دا نام محمد کلی سی. عالمگیر بادشاہ دے غلام دا نام تے عالمگیر بادشاہ دا ایک دوست ملن واسطے آیا قریبی دوست محلے چ ٹھہریا. ہن دنے او بھی بیٹھا آیا بادشاہ تخت دے اوپر ہے عالمگیر تے اچانک اجے زور دا ویلا بھی نہیں ہویا دن دی سفیدی ہے زور دا ٹائم بھی نہیں ہویا یعنی ادھا دن بھی نہیں گزریا وقت نماز دا نہیں.
انہیں محمد کلی نہیں کیا، عالمگیر نے کیا۔ کیا کلی اتنی آواز دیتا دا نا ادھا لیا ہے، پورا نا نہیں لیا۔ فوری اس خادم نے برتن اٹھائے، وضو والے لے کے آ گیا، وضو کروان لگ گیا۔ ایک خاص بیلی سلطان عالمگیر دا سارا منظر دیکھتا رہا۔ بعد اس غلام نو سیڑتے ہو کے پوچھیا تیرا ادھا نا لیا ہے، تینوں یہ نہیں کیا وضو کرا، کسے نماز دا ٹائم ہی نہیں سی، تینوں کی میں پتہ لگ گیا سلطان نے وضو کرنا ہے؟ انا کیا جی میرا نام محمد کلی ہے۔ سلطان ادو تک حضور دا نام لیندا ہی نہیں جب تک وضو دے اندر نہ ہوئے۔ اے حضور دا نا ہی ادو لیندا ہے جدو، حالانکہ شریعت منع نہیں کر دی، بندہ حضور تے درود بھی پڑھ سکتا ہے، قرآن دی آیت بھی پڑھ سکتا ہے، قرآن نو چھو نہیں سکتا اگر ایدہ وضو نہ ہوئے، قرآن نو پکڑ نہیں سکتا، قرآن پڑھ سکتا ہے، قرآن دی آیات پڑھ سکتا ہے بغیر چھویاں، درود شریف پڑھ سکتا ہے، اللہ دا ذکر، لیکن ادب کرنا والی ہستیاں دی بات کر رہی ہاں، انہاں حضور دے نام دا اتنا ادب کیتا۔ ایک اور بات سننا، حضرت فاروق اعظم بازار دے اندر نے ایک نوجوان نے شراب پیتی ہوئی ہے، حضرت عمر قریب آئے، حضرت عمر نو دیکھ کے تام جی بندیاں دے رنگ اڑ جاندے سن، اتنا جلال ہویا کردا سی، بازو تو آ کے انہوں جھنجوڑیا، فرمایا شراب پیتی ہے بازار تیرا نا کی ہے؟ کہنے لگیا جی میرا نا حضور دی نسبت نال محمد رکھی ہے، میرے گھر والے ان۔ حضرت فاروق اعظم چلال چاگے، آپ نے فرمایا نو پکڑو لے جاؤ، شراب دے کوڑے مارن تو بعد 10 نو ود مارنے۔ حضرت جی 10 ود کیوں مارنے؟ فرمایا 10 ود تا مارنے نے نبی پاک دے نام دی لاج نہیں رکھی، انہیں حضور دے نام دی لاج نہیں رکھی۔ یہ بات ذہن نشین کرنا، یہ ادب ہے، انہاں ہستیاں دا احترام ہے، اس قدر ادب کر دیاں انہاں زندگی گزاری حضور دے نام دی۔ آج نسبتاں وڈیاں وڈیاں دے دعوے ہون تے بندہ شراب نہ چھڑے۔ 10 لعنتاں کیتیاں نے امام الانبیاء نے، رسول خدا نے ایک حدیث دے اندر نبی پاک نے فرمایا پین والا، پلان والا، ویچن والا، اٹھان والا، پا کے دین والا، ساریاں دے اوپر اللہ دے محبوب علیہ السلام نے تیار کرنا والا سب تے لعنت ہے جیڑا بندہ شراب پیندا ہے، پلواندا ہے، تیار کردا ہے، فروخت کردا ہے، خریددا ہے، بازار وچ ویچدا ہے۔ 10 افراد تے امام الانبیاء دی لعنت ہے، دنیا دار دی لعنت کوئی برداشت نہ کرے، اے تا امام الانبیاء دی لعنت ہے، اللہ دے محبوب دی لعنت ہے۔ شرابی بندے دے اوپر اے بات ذہن نشین رکھنا، نہ تا سی اپنے چنگے چنگے رکھنے یا اولیاء دی نسبت نال، اصحاب پیمبر اور اہل بیت اطہار دی نسبت نال، لیکن سانو انہاں دی سیرت دی طرف بھی غور کرنا چاہیے۔ اسی انہاں دی سیرت دے اچھے اچھے پہلوؤں دی طرف غور کر کے اپنی زندگی نو بہتر کرنے دی کوشش کریے، خود صراط مستقیم دی طرف آن دی کوشش کریے۔ جنہاں لوگاں اپنی زندگی نو سواریا ہے ایتھے بھی کامیاب، اگلے جہان وچ بھی کامیاب، اور حضور دے نام دی بات کر رہے سی۔ علامہ شیخ عبداللہ محدث دہلوی کہندے دنیا، قبر، حشر، اے 3 جہان نے۔ اے عالم دنیا ہے، قبر عالم برزخ ہے، حشر عالم حشر تیسرا جہان ہے۔ کہندے نے 3 جہاناں دی کوئی مشکل بندے تے رہ ہی نہیں سکتی جیڑا حضور دی ذات تے کثرت نال درود پڑھدا ہے، اللہ نو دنیا قبر حشر وچ کامیابیاں دے نال نواز دے گا۔ کثرت نال درود